اٹھواں او بندہ ہے جڑا کسے بیمار دی تیمارداری کرن واسطے نکل جاندا جے۔ میں حدیث کے اندر پڑھے آئے، حدیث کا حوالے دا ذمہ دار نبی پاک نے فرمایا اگر بندہ صبح کسی بیمار دی بیمار پرسی کرنے سے نکلتا ہے نا 70,000 فرشتے 70,000 فرشتے او دے واسطے رحمت اور بخشش دیاں دعاواں کر دینے ہیں۔ صبح تو لے کے مغرب ٹائم تک اگر بندہ مغرب دے ٹائم نکلتا ہے تو صبح تک فرشتے او دے واسطے رحمت اور بخشش دیاں دعاواں کر دینے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ اپنے ہمسائے بیمار ہو جان پوچھیا کر کوئی گل نہیں تیرے نالوں ناراض ہوندے نے، پھر کی یہ ناراض نے تے ساڈیاں نفرتاں ہی نہیں پئی ختم ہوندیاں، ساڈیاں دلاں دے حسد ہی نہیں ختم ہوندے، ساڈے بغض ہی نہیں ختم ہوندے۔ اسی کلمہ پڑھ مومن بنے پھرنے آ تے ساڈیاں دلاں دے بغض ہی نہیں ختم ہوندے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ کوئی گل نہیں، نبی پاک نو مکے دیاں کافراں نے ماریا تے جبریل امین آگے فرمایا چوکو ہاتھ انہاں نو پہاڑاں دے درمیان پیس کے رکھ دینا وا سونیا۔ تے میرے نبی نے کی آکھیا ہے، فرمایا نا میں بدعا کرن واسطے نہیں آیا، اگر اے نہیں ہدایت پان گے شاید انہاں دی نسل دے اندروں کوئی ہدایت پان والا بن جائے۔ تے میرے نبی نے بدعا نہیں کیتی، تے میرے نبی نالو تے تیرے تے ظلم نہیں کیتا ہوئے گا کسی نے ود کے، ہوئے گا تیری تھوڑی جی زمین انہیں قبضہ کر لی ہوئے گی، یہ ہوئے گا تیرے گھر دے اندر پانی، تیرے گھر دے سامنے پانی کھلار دیندا ہوئے گا۔ ساڈیاں نکیاں نکیاں وجہ گلاں تو لڑائیاں ہو جاندیاں نے، یار تو میری گلی دے اندر کیوں آیا ہے، تو میں تیری گلی دے اندر ایک کام کیوں کیتا، چھوٹیاں چھوٹیاں لڑائیاں چھوٹیاں چھوٹیاں لڑائیاں تے ناراضگی نہ کریا کرو، تے نبی دے رب دے ملائکہ دے دعا دے مستحق بنیا کرو، تیمارداری کریا کرو۔ تے میرے نبی آندے نے یہودیاں دا بچہ بیمار ہو گیا، میرے نبی فرماندے نے ابو بکر نماز پڑھ کے کر نہیں جانا، یہودیاں دے بچے دی تیمارداری کرنی ہے۔ اسی اس نبی دے پیروکار ہاں، اسی اس نبی نو منن والے ہاں جڑا یہودیاں دے دروازے تے پہنچ کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکے بھرا دا نہیں پتہ کردا، سکی بہن بیمار ہو جاؤ دا نہیں پتہ کردا۔ اللہ اکبر، اللہ ٹائم مکمل ہو گیا ہے تے میرے نبی نے فرمایا او دے واسطے بھی رب دے ملائکہ دعا کر دے جے جڑا بندہ کسے دی تیمارداری کردا ہے۔ اللہ اکبر، اللہ سلسلہ حدیث و صحیحہ دی روایت ہے تے میرے نبی فرماندے نے صحابہ بیٹھے نے مجلس پخی ہوئی ہے تے میرے نبی فرماندے نے آج کیڑا بندہ ہے جنہیں روزہ رکھیا ہے، آج کیڑا بندہ ہے جنہیں روزہ رکھیا۔ ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے، اللہ اکبر، اللہ ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے۔ آج جمادی الثانی دی پتہ کنی تاریخ ہے؟ 22 جمادی الثانی ہے۔ آج امیر المومنین خلیفۃ المسلمین امام المتقین حضرت ابو بکر رضی اللہ تعالی اس دن دنیا تو رخصت ہوئے نے، آج دا دن سی۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ تو میرے نبی فرماندے نے آج روزہ کنے رکھیا ہے، ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے رضی اللہ تعالی۔ تو میرے نبی فرماندے نے آج کسے یتیم نو کھانا کنے کھوایا ہے، تو ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے رضی اللہ تعالی۔ حدیث سے حوالے دا ذمہ دار میرے نبی فرماندے نے آج جنازہ کنے پڑھیا، ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے۔ میرے نبی فرماندے نے آج کسے بیمار دی بیمار پرسی کنے کی تھی، ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے نے۔ تو میرے نبی ابو بکر دی طرف ویکھ کے مسکرائی جاندے نے۔ اللہ اکبر، اللہ فرمایا سونیا یتیماں نو کھانا بھی کھوایا ہے تو مسکیناں نو بھی کھانا کھلایا ہے، جنازہ بھی پڑھیا ہے، اللہ اکبر، اللہ تو روزہ بھی رکھیا ہے۔ تو میرے نبی حضرت ابو بکر دے چہرے دی طرف ویکھ کے مسکرائی جاندے نے۔ میرے نبی نے فرمایا ہے جنہیں بھی ویکھنا ہے جنتی میرے ابو بکر نو ویکھ لو۔ اللہ اکبر، اللہ اس واسطے تیمارداری کرنا بڑا وڈا اجر ہے۔